ابو طالب نو کل فلکی رضائے لا الہ دے حیدری مرشد کچھی چلنا اللہ دی قسم علی دے بابے دی عزت میرے بزرگ ہیں میرے تو کروڑا درجہ بڑے ذاکر میں انہاں دی بال انہاں دے دعا دا ذاکر ابو طالب نو کل فلکی رضائے لا الہ دے ابو طالب نو کل فلکی رضائے لا الہ دے ابو طالب نو کل فلکی رضائے لا الہ دے ابو طالب نو کل فلکی رضائے لا الہ دے میں ستر پڑھنی ہے جیل میں چگر کہیں دی سمجھ نہیں آندی والا پورے پاکستان کہیں کو سمجھ نہیں آندی ابو طالب نو کل فلکی رضائے لا الہ دے ابو طالب نو کل فلکی رضائے لا الہ دے مروے جل مذہب عادل تیوار سے انما دے مروے جل مذہب عادل تیوار سے انما دے مروے حیدری مذہب کو رائج کرنے والا وہ آدھے کلمہ نہیں پڑھیا ہو نالائک سٹوپڈ آدمی تو کے جانے مروے جل مذہب دے تیوار سے انما دے مروے جل مذہب دے تیوار سے انما دے بتا سے بحبل اللہ تاجدار حیدری قرآن شروع کر دیتا ہے وَتَعْصِمُوا بِحَبْلِ اللَّهِ تَعْجِيدًا وَتَعْصِمُوا بِحَبْلِ اللَّهِ تَعْجِيدًا وَتَعْصِمُوا بِحَبْلِ اللَّهِ تَعْجِيدًا علی دے بابے دی عزت ہے این تو وڈی شان کیڑی سنوا وَتَعْصِمُوا بِحَبْلِ اللَّهِ تَعْجِيدًا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ میرا جیدہ جگہ ذرا جگہ ان جڑے بندے کو عربی سمجھ نہ آوے اور پلیز میرے پاس ریک سی میں اشارے کرے سا سمجھ آوے سی وَتَعْصِمُوا بِحَبْلِ اللَّهِ تَعْجِيدًا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ میرا جیدہ اندے دو نین تے اذنین دو خدین تے شفتین اندے دو نین تے اذنین دو خدین تے شفتین رسیلے نین والے نو حسن دا شہنشاہ دے رسیلے کم گانا تو نہیں نکل گیا بندے سمجھے نہیں آسے دے دو نین تے اذنین دو خدین تے شفتین رسیلے نینا والے کو حسن دا شہنشاہ آدم جنہ بندے کو اور بھی سمجھ نہیں آئی سرائکی سناؤ خدا دے گئے دن گرانی کرے دارے خدا دے گئے دن گرانی کرے دارے رسالت تے امامت کو پلے دارے وفا کر گئے ادا کر گئے بھلا کر گئے علی دے پاک بابے کو کرم دی در سگا